اور جنہیں انبیاء دے بعد سب نالو اچا مقام پایا ہے انہوں صدیق اکبر کہندے نے، اور جنہیں میرے پیغمبر نال سب تو زیادہ وفاواں کیتیاں انہوں صدیق اکبر کہندے نے، اور سونیا جنہیں نبی پاک واسطے اپنے آقا واسطے ماراں کھادیاں انہوں صدیق اکبر کہندے نے، جنہیں سب نالوں پہلے میرے پیغمبر دی تصدیق کی تھی انہوں صدیق اکبر کہندے نے، جنہیں جناب والا میرے پیغمبر دے قدم نال قدم ملا کے اپنی زندگی بتائی ہے انہوں صدیق اکبر کہندے نے، جنہیں جناب ہجرت دی راواں دے اندر وفاواں کیتیاں انہوں صدیق اکبر کہندے نے، جنہیں اپنا سب کچھ حضور دے نامے لا چھڑیا انہوں صدیق اکبر کہندے نے، جنہیں جناب والا سب کچھ حضور دے قدمہ چ رکھ دیتا انہوں صدیق اکبر کہندے نے، جنہیں اپنا بدن چھڑیا انہوں صدیق اکبر کہندے نے، جنہیں جناب والا جناب مدینے دے اندر میرے پیغمبر نہ ساتھ دیتا انہوں جناب صدیق اکبر کہندے نے۔ کون ابو بکر، کون ابو بکر، جنہیں جناب ہجرت دی رات غاراں دے اندر میرے پیغمبر دی محبت چ ڈنگ کھاتے انہوں صدیق اکبر کہندے نے۔ اور جیڑا کون ابو بکر ہے، کون صدیق اکبر ہے، اور کون انبیاء تو بعد سب نالو افضل ترین انسان ہے، کون صدیق اکبر ہے، آ میں تینوں دساں۔ اور جنہیں ہجرت دیاں راتانوں، ہجرت دیاں راتانوں غار دیاں راواں دے اندر میرے پیغمبر نو اپنے کندھیاں تے اٹھایا انہوں صدیق اکبر کہندے نے۔ اور جنہیں یاری لائیے تے حق ادا کیتا ہے انہوں صدیق اکبر کہندے نے۔ اور جڑا وفا دا پہ کرے انہوں صدیق اکبر کہندے نے، اور جڑا سخاوت دا پہ کرے انہوں صدیق اکبر کہندے نے، اور جڑا حضرت اماں جی ایسا دا باب ہے انہوں صدیق اکبر کہندے نے۔ اور جنہیں میرے پیغمبر دا بدر دے موقع تے ساتھ نبھایا انہوں صدیق اکبر کہندے نے، اور جنہیں میرے پیغمبر دا احد دے موقع تے ساتھ نبھایا انہوں صدیق اکبر کہندے نے۔ سونے لاہوریا، اور جنہیں میرے پیغمبر دا خیبر دے موقع تے ساتھ نبھایا انہوں صدیق اکبر کہندے نے، اور جنہیں حدیبیہ دے موقع تے ساتھ نبھایا انہوں صدیق اکبر کہندے نے، اور جنہیں جناب والا فتح مکہ دے موقع تے ساتھ نبھایا انہوں صدیق اکبر کہندے نے، اور جنہیں اپنی زندگی، اپنا مال، اپنا سب کچھ حضور تو بار دیتا انہوں صدیق اکبر کہندے نے۔ اور جدی عظمت دا اعلان میرا رحمان کرے عرشاں تے بیٹھ کے کرے انہوں صدیق اکبر کہندے نے، اور جدی عظمت دا اقرار تے اعلان جبریل کرے انہوں صدیق اکبر کہندے نے، اور جدی عظمت دا پرچار مدینے والے آقا کرن انہوں صدیق اکبر کہندے نے، اور جدا حیا آسمان دے فرشتے کرن انہوں صدیق کہندے نے، اور جدا حیا زمین والے کرن مومن کرن انہوں صدیق کہندے نے، اور جدا حیا میرا عمر کرے انہوں صدیق کا سن سن، اور جدا حیا تے احترام عمر کرے انہوں صدیق کہندے نے، اور جدا حیا تے احترام میرا عثمان کرے انہوں صدیق کہندے نے، اور جدا حیات احترام میرا مولا علی کرے انہوں صدیق کہندے نے، اور جدا حیات احترام میرا حسن کرے انہوں صدیق کہندے نے، اور جدا حیات احترام میرا حسین کرے انہوں صدیق کہندے نے، اور جدا حیات احترام حضرت سیدہ زہرا کرے انہوں صدیق اکبر
اکبر کہندے نے اور جنہیں میرے پیغمبر دے قدم نال قدم ملا کے ساتھ نبھایا ہے انہوں صدیق کہندے نے اور جیڑا مکے وچ نال مدینے وچ نال روزے وچ نال انہوں صدیق کہندے نے اور جیڑا قیامت نو نبی پاک دے حوض کوثر تے نال ہوئے گا انہوں صدیق کہندے نے رب دی قیامت عدالت دی اندر نبی پاک دے نال ہوئے گا انہوں صدیق کہندے نے جنت دی اندر مدینے والے تو بعد انبیاء تو بعد سب نالوں پہلا جڑا جنت جائے گا انہوں صدیق کہندے نے جنت دی اندر میرے پیغمبر دے نال ہوئے گا انہوں صدیق کہندے نے ایک گری پھیرا کو سبحان اللہ لالا کون ابو بکر کون صدیق دھیان کرنا ذرا قرآن پاک سنیے فرمایا محمد الرسول اللہ والذین معہو اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا توجہ کر دے جانا غور کر دے جانا بڑی محبت نال اور بڑے پیار نال کون میرے حضرت ابو بکر صدیق کون ابو بکر اور جڑا چلتا زمین تے وے نبی پاک نے جنت دا سرٹیفکیٹ دے دیتا ہے دھیان کرے آج ذرا میرے تیرے مرشد پاک جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک اس طرح تشریف فرمانے حضرت اماں جی عائشہ صدیقہ طیبہ طاہرہ مطہرہ رضی اللہ تعالی عنہا فرما دیا نے اس روایت نو بیان کر دیا نے ترمذی دے اندر روایت موجود ہے نبی پاک اس طرح بیٹھے ہوئے نے حضرت صدیق اکبر آگئے نبی پاک دے لاگے آئے نا تے میرے آقا فرماتے نے یار ابو بکر تینو مبارکہ ہون تینو خوش خبریاں میں دینا فرمایا سونے قادیاں خوش خبریاں فرمایا فابشر فابشر فرمایا تینو خوش خبریاں نے سونے قادیاں خوش خبریاں فرمایا آج اللہ پاک نے تینو جہنم تو آزاد کر چھڑیا ہے آج اللہ پاک نے تینو جہنم تو آزاد کر دیتا ہے یعنی کہ اللہ پاک نے تینو عتیق دا لقب عطا کیتا ہے عتیق لفظ عتیق دا مانا جہنم تو آزاد ہونا اے لقب عطا کیتا ہے میرے رحمان نے عطا کیتا ہے حضرت جناب ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ کون میرا ابو بکر دھیان کر دے جانا ایتے نمبر ایک گال ہو گئی پہلا میں قرآن چو عظمت سیدنا حضرت صدیق اکبر دسیئے اور میں نبی پاک دی زبان چو تو انہوں نبی پاک دے نوکر حضرت ابو بکر دی عظمت دسنا پیا نمبر دو گل سننا ذرا میرے تیرے مرشد پاک جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے آقا سرہ تشریف فرمانے نبی پاک بیٹھی ہوئے نے تے میرے آقا فرما دینے فرمایا دنیا والیو کائنات دے لوگو فرمایا جیڑا بندہ اللہ دی راہ دے اندر جوڑا خرچ کر دائے دو چیزاں خرچ کر دائے فرمایا قیامت دا دن ہوئے گا جنت دے دروازے جو اس بندے نو آوازاں پین گیاں نبی پاک فرما دینے فرمایا جڑا بندہ نماز پڑھن والا ہے انہوں باب الصلاة چوں آوازاں پین گیاں جڑا بندہ روزے دار ہے انہوں باب الریان چوں آوازاں پین گیاں جڑا جہاد کرن والا ہے انہوں باب الجہاد چوں آوازاں پین گیاں جڑا بندہ صدقہ کرن والا ہے انہوں باب الصدقہ چوں آوازاں پین گیاں تے حضرت صدیق اکبر کول بیٹھے نے
نبی پاک دے لاگے بیٹھے ہوئے نے فرماندے نے سونیا اے تے دسونا کیا کوئی ایسا خوش نصیب بھی ہوئے گا کیا کوئی ایسا بختاں والا بھی ہوئے گا جس بندے نو کل قیامت والے دن جنت دے 8 دروازے آوازاں مارن گے جنت دے 8 دروازیاں چوں آوازاں پین گیاں میرے آقا فرماندے نے نعم ہاں ابو بکر مینو امید انتا کل قیامت دا دن ہوئے گا تو وہ بندہ ہوئے گا جنوں جنت دے 8 دروازے آوازاں مار دے ہونگے کل قیامت والے دن فرمایا ابو بکر تو ہوئے گا جنوں جنت دے 8 دروازے آوازاں مار دے ہونگے اے کون میرا ابو بکر اے کون صدیق اکبر او بخات سینا کوئی ڈی عظمت والا کوئی ڈی شان والا اور جنوں جنت دے 8 دروازے آوازاں مار دے ہون آج تے جناب بڑے بڑے اولیاء اور بڑے بڑے جناب علماء کرام محدثین تابعین تبا تابعین دعاواں کر دینے اللہ سانو جنت دے دے اللہ سانو جنت دا حقدار بنا دے جنت نو تلاش کر دینے واہ ابو بکر میں تیری عظمت تو صدقے جاواں میں تیرے اس شام تو صدقے جاواں تیرے مقام تے مرتبے تو صدقے جاواں ابو بکر نو جنت دے 8 دروازے آوازاں مارنگے اور میں ابتدا دے اندر دسے آئے حضرت صدیق اکبر نو جنت تلاش کر دیئے اور کیسیاں کڑیاں ہونگیاں کیسے او سما ہونگے جدو جناب والا حضرت ابو بکر صدیق جنت دے لاگے ہونگے اور جنت دا ہر دروازہ آوازہ مارے گا یا ابا بکر اے ابو بکر جی ایدروں لنگ جاؤ نا ابو بکر جی ایدروں لنگ جاؤ نا حضرت صدیق جی ایدروں لنگ جاؤ نا کتے بابو ریحان آوازہ مارے گا کتے بابو صلاح آوازہ مارے گا کتے بابو صدقہ آوازہ مارے گا کتے جناب والا اے بابو جہاد آوازہ مارے گا حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ ابو بکر میں توڑی عظمت تو صدقے جاوا یا میں تینوں دسنا جانا اور جیڑا شک کر دے اور جیڑا میرے صدیق تے الزام لام دے جیڑا ابو بکر دی صداقت دے شک کر دے کوئی جناب آن دے استغفر اللہ نعوذ باللہ حضرت ابو بکر صدیق کافر نعوذ باللہ اللہ کرے وہ تباہ ہو جائے وہ برباد ہو جائے اور جس بندے نو اور جس ہستی نو جس شخصیت نو میرے تیرے مرشد پاک جناب محمد صلی اللہ علیہ وسلم حضرت نبی پاک اپنی زبان اقدس جو جنت دی ضمانت دے دینے بے جنت دی بشارت دے دینے بے اس ہستی تے الزام لان والیا وہ تو ڈوب جائے گا وہ تو مر جائے گا وہ تو جہنم تے غرق ہو جائے گا میرے صدیق اکبر نو کو فرق نہیں پین والا آؤ میں تمہیں کو اور گل سناوا صحیح المسلم دی روایت بخاری اندر موجود ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم ایک دن یار غار نالے حضرت صدیق اکبر نالے تے میرے آقا فرماتے نے ابو بکر انہیں جبریل آیا انہیں میں نو جنت دا او دروازہ بکھایا ہے جدے چو میں محمد نے گزرنا ہے جدے چو میں محمد نے گزر کے تے جنت دے اندر جانا ہے او دروازہ میں نو دکھایا ہے حضرت صدیق اکبر فرماندے نے فرمایا سونیا میں بھی جانا جانا میں بھی جاننا جانا میں بھی وہ دروازہ دیکھنا جانا تے میرے آقا فرماندے نے فرمایا اللہ دی قسم ابو بکر کل قیامت دا دن ہوئے گا کل قیامت والے دن جنت دی اندر میرے جان تو بعد اللہ پاک سب تو پہلے تینوں جنت داخل فرمائے گا
اللہ پاک سب تو پہلے تینو جنت دے اندر داخل فرمائے گا. کون؟ میرا ابو بکر. کون؟ صدیق اکبر. قرآن آندہ ہے فرمایا لا تحزن ان اللہ معنا. وین جملیاں دا ترجمہ ذرا تھوڑا جے آگے جا کے کرنا دھیان کریا جے ذرا. نبی پاک فرمایا کر دے سن آ فرما دے نے ابو بکر تو غاراں جے بھی میرا ساتھی قیامت نو حوض کوثر تے بھی میرا ساتھی ہوئے گا. نبی پاک ایک اور حدیث دے اندر فرما دے نے فرمایا اے میرے ابو بکر صدیق اے میرے عمر تے ابو بکر صدیق سن لو نا. فرمایا ابو بکر تے عمر انج میرے واسطے نے جویں اکھ تے کان ہویا کر دے انج نہ دی میرے نزدیک اہمیت تے مقام تے شان ہے. نبی پاک دی محبت حضرت سیدنا صدیق اکبر اور حضرت جناب فاروق اعظم رضی اللہ تعالی عنہ. کون؟ جناب ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ. دھیان کریا جدرا غور کر دے جایا جے اس طرح رات دا ٹائم تے نبی پاک ہجرت دا آغاز کر دینے بے. حضرت ابو بکر صدیق نال نے میرا صدیق اکبر نال چل دیاں ادھر غار دے اندر جناب غار دے اگے گئے نے تے نبی پاک نو حضرت ابو بکر فرما دے نے فرمایا سونے ہاں ذرا ٹھہر جاؤ ذرا رک جاؤ ذرا ٹھہر جاؤ. اللہ اللہ فرمایا ابو بکر کی کرنا جانا ہے. فرمایا سونے ہاں میں ذرا اندر غار دیاں صفائیاں کر لوا. ادھر جناب والا نبی پاک باہر کھڑے نے صدیق اکبر غار دے اندر گئے نے تے جا کے صفائیاں کیتیاں ساری غار نو صاف کیتا ہے. انج اپنی چادر پھاڑ کے حضرت ابو بکر صدیق نے سوراخاں نو بند کر دیتا ہے تے جناب ابو بکر ایک سوراخ خالی رہ گیا ہے. ابو بکر اس طرح بہ گئے اس غار دے اگے اپنی ایڑی نو ٹکا لے آئے. فرمایا سونیا اندر آ جاؤ اندر آ جاؤ. نبی پاک اندر چلے گئے. نبی پاک لیٹ گئے نے. ادھر جناب والا کافر مشرک بے ایمان لب دیاں تلاش کر دیاں ایک غار دے نیڑے آ گئے. حضرت ابو بکر فرماتے نے سونیا مینوں پریشانی ہے کتے ایک کافر توانوں ویکھ نہ لے. سونیا مینوں پریشانی ہے کتے ایک توانوں ویکھ نہ لے اور ساڈے تے حملہ نہ کر دین. ادھر جناب قرآن نے نقشہ کھچیا. میرے آقا فرماتے نے یار ابو بکر پریشان نہ ہو ابو بکر گھبران دیاں لوڑاں کوئی نہیں. قرآن نے نقشہ کھچیا ہے. قرآن آندا ہے فرمایا الا تنصروا فقد نصرہ اللہ اذ اخرجہ الذین کفروا ثانی اثنین اذ ہما فی الغار اذ یقولو لصاحبہ لا تحزن ان اللہ معنا. میرے آقا فرماتے نے فرمایا ابو بکر غم نہ کر پریشان نہ ہو. فرمایا ساڈا رب ساڈے نال ہے ساڈا اللہ ساڈے نال ہے. اے مشرک ساڈا کچھ نہیں بگاڑ سکدے. اے مشرک سانو نقصان نہیں پہنچا سکدے. میں ہن اپنی محبت ایک گل کرنی چاہنا. اج دا کوئی پونکدا رہے اج دا کوئی بکواس کردا رہے حضرت صدیق اکبر دے خلاف اپنی زبان درازی کردا رہے اور سونیا
پونکن والے مر جان گے، اے ذلیل ہو جان گے، اے تباہ ہو جان گے۔ قرآن پاک دے اندر لفظ نے فرمایا ان اللہ معنا، اللہ ساڈے نال۔ نبی پاک دے حضرت صدیق اکٹھے اے دوویں ساتھی غار دے اندر فرمایا اللہ ساڈے نال، اللہ ساڈا مددگار ہے۔ فرمایا ابو بکر پریشان نہ ہو، اور میں پوچھنا چاہنا وا سونیا پھر جنہ دے نال میرا رحمان ہوئے، دنیا لاکھ کوششاں کر لے پاؤں کر دی روے دنیا، انہاں دی عظمت شان چے کو فرق نہیں پہ سکتا، انہاں نو کسے قسم دا فرق نہیں پہ سکتا۔ اے میرے صدیق اکبر، اے میرے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ، کون میرے ابو بکر نے جان دیو میرے تیرے مرشد پاک جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے آقا فرماتے نے فرمایا ابو بکر میں جدا جدا جننے جننے میرے نال کو سلوک کیتا یا میرے تے کو احسان کیتا، میں سارے آتے احسانہ دا بدلہ چکا چھڑے آئے۔ فرمایا ابو بکر واحد جدے احسانہ دا بدلہ محمد دنیا دے اندر نہیں چکا رہا۔ فرمایا ابو بکر تیرے احسان نے تیرے احسانہ دا بدلہ کل قیامت نو اللہ پاک کی عطا کرے گا۔ تیرے احسان اور میں ابو بکر دے کیڑے کیڑے احسان دی گل کرا، کیڑی کیڑی قربانی دا تذکرہ کرا، کیڑی کیڑی وفا دا ذکر کرا۔ میرے ابو بکر نے قدم قدم تے قربانیاں دی دیاں، قدم قدم تے وفاواں دی دیاں، قدم قدم تے ساتھ نبھائے۔ کون حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ، اور تقویاں والا اور پرہیزگاریاں والا۔ قرآن آندہ ہے فرمایا رضی اللہ عنہم ورضوا عنہ، کتے قرآن نے اس طرح گل کی تھی فرمایا محمد الرسول اللہ والذین معہو، قرآن پاک دا اے جملہ اے لفظ محمد الرسول اللہ والذین معہو، محدثین نے دی تفسیر تشریح دے اندر لکھے ہے کہ والذین معہو، تو مراد حضرت سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ نے نبی پاک دے نال نال رہے نے۔ حضرت صدیق اکبر نبی پاک جتھے بھی نے صدیق اکبر نال نے، نبی پاک سفراں چے ابو بکر نال، نبی پاک حضراں چے ابو بکر نال، نبی پاک میداناں چے ابو بکر نال، نبی پاک روزے چے ابو بکر نال، نبی پاک حوض کوثر تے ابو بکر نال، نبی پاک عدالت الہی چے ابو بکر نال، نبی پاک جنت چے ابو بکر نال ہوئے گا۔ سنونا دھیان کرو، ایک قرآن پاک نے نقشہ کھچے ہے، اب پہلا اللہ پاک نے ذکر کیتا ہے، اور جس جوڑی نو اور میرا رحمان رلاوے لاہوریو والا انو کون جدا کر سکتا ہے، اور جنہ یارانو رب رلاوے انہوں کون وکھریاں کر سکتا ہے۔ میرا سوال ہے اس بندے نو جڑا جناب اعلان کردا پھردا ہے، جڑا اے بکواس کردا پھردا ہے، اے جی ویکھو ابو بکر نے حق کھادا ہے، حضرت سیدہ زہرا خاتون جنت دا حق کھا لیا ابو بکر نے۔ اور میں کہنا جانا یار ابو بکر کیویں حق کھا سکتا ہے جس ابو بکر نے ساری زندگی محمد دے کرانے دی نوکری چے گزار دیتی ہے۔ جلدی سمجھ آئی جے کوئی نہ، ابو بکر کیویں
حق کھا سکتا ہے؟ نبی پاک استغفراللہ نعوذ باللہ نبی پاک دی بیٹی دا حق کی میں کھا سکتا ہے؟ جس ابو بکر نے اپنا سب کو جس خاندان واسطے لٹا چھڑیا ہے وہ میرا ابو بکر کی میں حق کھا سکتا ہے؟ کون جناب حضرت صدیق اکبر رضی اللہ تعالی عنہ فرمایا محمد الرسول اللہ والذین معہ اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا